پہنچے ہو۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں تہاڈا اپنا ویر حافظ امجد، کبڈی کمنٹیٹر، موجود ہاں چک نمبر 258، ٹوبہ ٹیک سنگھ دی اس خوبصورت دھرتی تے، جتھے پاکستان دا بہت وڈا ٹاکرا ہون جا رہیا ہے۔ اور میرے نال موجود نیں ساڈے پاکستان دے بہت وڈے کبڈی پروموٹر، انٹرنیشنل کبڈی پروموٹر عمران چوہدری صاحب، جو اونر نیں رائل کنگ USA دے، اج موجود نیں ساڈے نال گراؤنڈ دے وچ۔ اور ایہناں دی محنت دے نال 10 مارچ 2019 نوں اقبال سٹیڈیم فیصل آباد دے وچ بہت وڈا ایونٹ کروایا گیا، جیہدے وچ 20 موٹر سائیکل انعام دتے گئے اور اج ایتھے وی تن موٹر سائیکل انعام دتے جا رہے نیں اور اوہدے نال لکھاں روپیاں دا انعام دتا جا رہیا ہے۔ ساڈے نال موجود نیں عمران چوہدری صاحب توں پچھنا چاہواں گا کہ کبڈی جیہڑی اس پنجاب دے وچ جیہڑی تھلے جا رہی سی، اوہنوں اتے لیا رہے نیں امریکہ دے وچ وی اور ایتھے وی۔ ایہہ کی چاہندے نیں کہ انج دے ایونٹ اس توں زیادہ ہونے چاہیدے نیں؟ جی چوہدری صاحب۔ جی، السلام علیکم اور ست سری اکال تمام پنجابی بھراواں نوں جی۔ پاکستان دی کوڈی، ساڈی ماں کھیڈ کوڈی، جداں انڈیا وچ پاکستان طرح بہت زیادہ کبڈی نوں پسند کیتا جاندا، لیکن فرق ایہہ سی کہ انڈین دی کبڈی نال بہت زیادہ پروموٹر جڑے سی۔ ساڈے پاکستان چ اس چیز دی بہت ضرورت سی اور میں سلام پیش کردا سردار ویراں نوں، جنہاں نے ساڈا مونڈھا لایا اور سب نے پاکستان دی کبڈی لئی بہت زیادہ ایفرٹ کیتی۔ 10 مارچ نوں کپ ہویا، بہت سکسیسفل ایونٹ ہویا، جیہدے لکی بھا جی اور جنے ساڈے سکھ برادری دے بھرا آئے سی، میں اوہناں دا دلوں دھنواد کردا۔ اور سپیشلی ایہہ ساڈا فرض بندا، ساڈی ماں کھیڈ کوڈی آ اور ایہہ اسیں انشاءاللہ مل جل کے ایہنوں دن بہ دن اسیں انشاءاللہ اتے لے کے جاواں گے۔ جی چوہدری صاحب، ایہہ دسنا کہ ایتھے 20 موٹر سائیکل تقریباً لگ بھگ دتے گئے نیں، قرعہ اندازی دے طور تے وی کڈھے گئے نیں۔ اج ایتھے وی تن موٹر سائیکل نیں اور اس توں اگے وی تسیں اک موٹر سائیکل توفیق گجر نوں وی دتا، اس توں علاوہ تسیں مدثر سندھو نوں وی دتا اور نال نال رانے اکمل شہزاد تے وی تسیں اج اعلان کیتا کہ 19 مارچ نوں گوجرانوالے وی دے رہے آں۔ اس توں اگے کی چاہندے ہو کہ اس توں زیادہ انعامات دینا چاہ رہے ہو؟ ہاں جی، اسیں انشاءاللہ تعالیٰ موٹر سائیکل جنے ہن ینگسٹر آ ساڈے، سپیشلی ینگسٹر نوں اسیں ایہہ موٹر سائیکل دا مان سمان کراں گے، تاکہ ایہہ ینگسٹراں لئی اپرچونٹی اسیں کریے۔ جنے ینگسٹر نوں اسیں پروموٹ کراں گے، پاکستان دی کوڈی اونی اچی جائے گی انشاءاللہ تعالیٰ۔ جی، ایہہ سن عمران چوہدری صاحب، جنہاں نے دسیا کہ کبڈی نوں اسیں مزید ودھانا چاہندے آں، مزید اتے لے کے جانا چاہندے آں۔ اسیں دعا گو آں مالک دی ذات ایہو جیہے پروموٹراں نوں مزید عزتاں بلندیاں دے۔ سب توں آخر تے میں پنجابی شوق جیہڑے ایتھے آئے، عدنان بٹ صاحب، بہت میں شکریہ، دلوں دھنواد کردا کہ اینی دوروں آئے اور سانوں ایہناں نے مان بخشیا۔ بہت مہربانی، بہت شکریہ۔ دیکھدے رہو پنجابی شوق۔ پنجابی شوق اس چینل نوں سبسکرائب کرو اور روزانہ کبڈی دی اپڈیٹ نوں ویکھن واسطے چینل ہے اوہنوں۔ لائیو کوریج واسطے جو آئے نیں ساڈے کول، اسیں اوہناں دا شکریہ ادا کرنے آں۔ فیر کہواں گے کہ پنجابی شوق چینل نوں سبسکرائب کرو اور روزانہ نویاں کبڈی دیاں ویڈیوز ویکھن لئی اپڈیٹ اور ایہناں دے گھنٹی دے بٹن نوں ضرور دباؤ۔ روزانہ تہانوں بروقت کبڈی دیاں ویڈیوز پہنچدیاں رہن۔ بہت مہربانی، بہت شکریہ۔ السلام۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ تازہ ترین اپڈیٹس کے لیے ہمارے فیس بک پیج، ٹویٹر، انسٹاگرام اور ویب سائٹ کو فالو کریں۔ مزید تفصیلات کے لیے ہمارے دیے گئے نمبر پر رابطہ کریں۔ اس کے علاوہ ہماری ویڈیوز کو فیس بک اور واٹس ایپ گروپ میں شیئر کریں۔ ابھی یوٹیوب پر لکھیں پنجابی شوق اور سبسکرائب کریں اور جڑے رہیں آپ کے اپنے پنجابی شوق چینل کے ساتھ۔ اللہ حافظ۔